انہیں آکھا جس بازو نالے چٹھی لے کے آئے دا بازو قلم کر دیو، غلام دا سجا بازو قلم کر دیتا گیا۔ میرے مدنی آقا کریم صلی اللہ علیہ وسلم دا غلام بول کے کہنے لگا سجا بازو موجود ہے، آندہ سجا بازو بھی قلم کر دیو۔ میرے آقا دا غلام دیاں لتاں کٹ دیتیاں گئیاں، میرے مدنی آقا کریم دے غلام دیاں لتاں کٹ دیتیاں گئیاں، نک کٹ دیتا گیا، کن کٹ دیتے گئے۔ نبی پاک دا غلام بول کے کہنے لگا نبی دا نام لین والی زبان موجود ہے، آندہ دے ٹکرے کر دیو۔ جدوں ٹکریاں دا نام آیا غلام نے مدینہ پاک کا چہرہ کی طرز کی تھی سونیا تہاڈا غلام حبیب تہاڈے تو قربان ہون جا رہا ہے، قربانی قبول کرے آجے۔ میرے مدنی آقا کریم صلی اللہ علیہ وسلم مدینہ پاک وچ بیٹھے حرم دا سین صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے نال نے۔ میرے مدنی آقا کریم صلی اللہ علیہ وسلم نے آسمان وال ویکھیا، اکھاں چوں اتھرو نے جناب صدیق اکبر عرض کیتی سونیا روندے کیوں؟ فرمایا صدیق گوا رہنا ساڈا کھجوراں ویچن والا غلام اج ساڈے تو قربان ہو گیا ہے۔